بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ العلماء ورثة الأنبياء، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ آج اسی سمجھنا ہے بھی عرش کیا چیز ہے۔ عربی لغت دے اندر عرب دے اندر بادشاہاں دے واسطے تخت نو جدے اتے بادشاہ بیٹھ دے سن انہوں عرش کیا جاندہ سی۔ جدو شریعت دے معنی دے اندر اس دا ترجمہ کران گے تے پھر اس تو مراد اللہ دا عرش ہے جڑا ستے اسمان دے اوپر ہے، جتھے اللہ تعالیٰ دی ذات مستفی ہے، اور اے عرش تمام مخلوقات دے اوپر ہے۔ قرآن حکیم اندر اللہ نے 3 صفات بیان فرمائیاں نے عرش دیاں۔ اللہ دا عرش عظیم ہے جدے اتے اللہ دی ذات مستوی ہے۔ اللہ دا عرش کریم ہے، اللہ دا عرش عزت والا ہے۔ اور نبی محترم رسول معظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیدی سے اے روایت صحیح البخاری دے اندر موجود ہے۔ حضرت جابر رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے کہ نبی پاک نے فرمایا کہ جدو سعد بن معاذ دی وفات ہوندی ہے، سعد نبی پاک صلی اللہ علیہ وسلم دا چہیتا صحابی سی، تو نبی علیہ السلام نے فرمایا اہتز العرش للموت سعد بن معاذ، سعد دا مرنا سعد بن معاذ دا دنیا تو جانا اللہ نو اینا اچھا لگا، اینا پیارا لگا
کہ اللہ دا عرش سعد بن معاذ دی وجہ موت دی وجہ تو حرکت اندر آیا. یہ تو پتا چلیا کہ اللہ دا عرش حرکت بھی کرتا ہے. اور لوہے محفوظ او چیز ہے، او جگہ ہے، او کتاب ہے جتھے بندے دے ایک ایک عمل نو نوٹ کیتا جا رہا ہے. چاہے وہ نیکیاں نے تے نیکیاں لکھیاں جا رہی ہیں، بدیاں نے تے بدیاں لکھیاں جا رہی ہیں. عمال جس طرح دے بھی نے او عمال لوہے محفوظ دے اندر محفوظ کیتے جا رہے ہیں. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے، اے بھی روایت صحیح البخاری اندر ہے، لما قضى اللہ الخلق کتب فی کتابہ فہو عندہ فوق العرش ان رحمتی غلبت علی غضبی. کہ اللہ تعالی دا عرش جڑا ہے یہ تمام مخلوقات تو اوپر ہے. تے اللہ تعالی نے جدو مخلوقات نو پیدا کر چکے سن تے اللہ نے اپنی کتاب لوح محفوظ دے اندر اس جملے نو تحریر کر لیا. کتب فی کتابہ فہو عندہ فوق العرش. جڑے عرش دے نیچے لوح محفوظ دے اس کتاب دے اندر اللہ نے اس چیز نو محفوظ کیتا. کی محفوظ کیتا؟ لکھیا کی ان رحمتی غلبت علی غضبی. اللہ تعالی نے اس چیز نو اپنے لوح محفوظ کتاب کے اندر لکھ دیتا کہ لوگو میں اللہ دی رحمت میرے غصے تے غالب ہے. اور اللہ اس تو مراد بادشاہت اور بادشاہت دے نال اس اچے بادشاہ دی صفت بھی تحریر ہو گئی ہے. اللہ فرماندے میں اپنی صفت نو اول تو پیدا کرن تو پہلا، مخلوقات بنان تو پہلا، اسمانہ نو پیدا کرن تو پہلا، ساریاں مخلوقات نو بنان تو پہلا اپنی صفت تحریر کر دیتی ہے کہ لوگوں اللہ بڑا پیار کرنا ہے، اللہ بڑی محبت آنا ہے. اور اللہ دی محبت و عقیدت اپنے بندے دے نال بہت زیادہ ہے، اس قدر زیادہ ہے. نبی پاک دی صحیح حدیث ہے، ایک پاسے 10 ماواں دا پیار ہوئے تے ایک پاسے رب دی محبت ہوئے تے اللہ دی محبت 10 ماواں دی محبت دے نالوں زیادہ ہے. یعنی اللہ اپنے بندے نال 10 ماواں تو بڑھ کے پیار کر دینے. اور میری دعا ہے کہ میں چند ہی منٹاں دے اندر جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے. اللہ پاک فرماندے نے فَتَعَالَ اللَّهُ الْمَلِكُ الْحَقُّ. فرمایا لا الہ الا ہوا رب العرش الکریم. فرمایا سنو کائنات والیو، اللہ بلند شان والا، اللہ حقیقی بادشاہت والا، اللہ تو علاوہ الا ہوا، اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں، اللہ تو علاوہ کوئی حاجت روا نہیں. تے اللہ فرماندے نے الا ہوا رب العرش الکریم. او ہوئی عزت والے عرش دا مالک ہے. اللہ عزت والے تکریم والے اپنے عرش دا مالک ہے. اور نبی محترم رسول معظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے قیامت دا دن ہوئے گا. قیامت والے دن اللہ پاک نے جدو انسانہ دا امتحان لینا شروع کرنا ہے، جدو اللہ پاک نے جزاواں دینیاں نے تے جدو اللہ نے سزاواں دینیاں نے قیامت والے دن اللہ دے پاک پیغمبر فرماندے نے پھر ضروری وے کہ مالک دا کول ہونا، اس مالک دا بندیاں دے سامنے ہونا ضروری ہے جڑا رب جزا دا تے سزا دا ترکڑ قائم کرے گا، جڑا رب
ترازو قائم کرے گا نیکیاں تے بدیاں دا، اس رب دا قریب ہونا بھی ضروری ہے قیامت والے دن۔ جس رب نے انساناں نو جنت دینی ہے، جس رب نے جنت تے جہنم دے فیصلے قیامت والے دن کرنے نے، اس رب دا ویسے تے رب ہر جگہ تے اللہ دا علم موجود ہے۔ اللہ دا کئی کہندے نے ہر گل اندر اللہ، ہر پھول اندر اللہ، ہر جگہ تے اللہ، فلاں جگہ نہ میرے بھائیو یہ عقیدہ درست نہیں، یہ عقیدہ بہت غلط ہے۔ اللہ دا علم ہر جگہ تے مان، اللہ دا علم اللہ پاک دی جانن دی کفیت ہر جگہ تے موجود ہے، لیکن اللہ دی ذات عرش دے اوپر ہے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے قیامت والے دن اللہ دا عرش زمین دے اوپر آ جائے گا، اور حدیث پاک اندر آمدہ ہے جڑے قیامت والے دن زمین ہونی ہے، اور زمین اللہ نے دنیا دی ختم کر دینی ہے، ایک نویں زمین اللہ پیدا کرے گا، جس زمین دے اوپر اللہ اپنا عرش تے جزاواں تے سزاواں دا جناب اللہ پاک نے جزاواں تے سزاواں دا اللہ پاک نے نظام قائم کرنا ہے، جتھے اللہ پاک نے بدلے دینے نے آج زمین نہیں ہوئے گی، وہ کن نویں زمین ہوئے گی۔ میرے پیغمبر تے قرآن آیا اور حدیثاں دے اندر بھی اس بات نو واضح طور تے میرے پیغمبر نے فرمایا، میرے نبی فرماندے نے اللہ دا عرش اس نویں زمین دے اوپر لے آمدہ جائے گا جدے اتے اللہ پاک نے معاشر دا دن قائم کرنا ہے، اور اللہ دے پیغمبر فرماندے نے کچھ فرشتیاں نے اللہ دے عرش نو اٹھایا ہوئے گا، اللہ دی ذات بندیاں دے درمیان میدان معاشر دے اندر آ جائے گی، اور میرے محبوب تے قرآن آیا فرمایا وَيَحْمِلُ عَرْشَ رَبِّكَ فَوْقَهُمْ يَوْمَئِذٍ ثَمَانِيَةٌ۔ میرے پیغمبر تے جناب اللہ پاک نے سورہ حاقہ دے اندر اس بات تو واضح فرمایا وَيَحْمِلُ عَرْشَ، قیامت والے دن 8 فرشتیاں نے اللہ دا عرش اٹھایا ہوئے گا، 8 مرجڑے فرشتے نے انہاں نے اللہ پاک دا عرش اٹھایا ہوئے گا، تے اللہ دے عرش نو جناب قیامت والے دن بندے اپنے سامنے پان گے۔ میرے محترم بھائیو ہن میں پوچھنا چاہنا وا کیا او عرش عظمت والا کنی عظمت والا اللہ دا عرش ہے، اللہ پاک دے عرش دا کئیاں خوش قسمتاں نو سایہ بھی نصیب ہوئے گا، کئیاں قسمت والیاں نو اللہ پاک دے عرش دا سایہ نصیب ہوئے گا۔ اور میرے اور تساں دے محبوب پیغمبر پوری کائنات دے سردار محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، روایت بھی ٹھیک ہے صحیح البخاری اندر حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ تند دست نو مولت دیندا ہے، جڑا بندہ کسے ماڑے بندے نو مولت دے دیندا ہے قرضہ دے بن تو بعد ان دے وچارے اندر انیاں ہمتاں نہیں کہ او تینوں قرضہ واپس کر دے، تے کئی سپ بندا دے نے قرضہ لے کے قرضہ دین دی بات ہے، قرضہ جناب دین دی دیرے، لیکن نبی پاک نے فرمایا کئی بیچارے واقعی مجبور ہوندے نے انہاں کول قرضے دی رقم واپس نہیں کیتی جاندی۔ میرے پیغمبر نے فرمایا کسے قرض دا مقروض بندے دا مذاق نہ اڑایا کرو، کیدا دل کردہ میری عزت خراب ہو جائے، کیدا جی کردہ میری عزت نیلام ہو جائے۔ میرے نبی فرماندے نے جڑا بندہ مقروض نو مولت دیندا ہے، مقروض نو مولت، مقروض بندے نو مولت دین والا بندہ میرے پیغمبر فرماتے نے قیامت دا دن ہوئے گا جدوں کوئی سایہ نہیں ہوئے گا۔ میرے پیغمبر نے فرمایا ذلہ عرش یوم القیامت لا یذل الا ذلہ۔ میرے محبوب پیغمبر فرماتے نے یا پھر قرض مقروض بندے نو بندہ قرضہ معاف کر دیندا ہے یا انہوں مولت دے دیندا ہے، تے میرے پیغمبر فرماتے نے ایسے ہچھے بندے نو، ایسے رحم دل بندے نو قیامت والے دن اللہ اپنے عرش دا سایہ نصیب فرمائے گا۔ یہ تو چھوٹی جی گل ہے نا ساڈے نزدیک کہ اللہ دا عرش دا سایہ ملنا ایڈی کیڑی بڑی بات ہے،
سونے پتہ قیامت نو لگنا ہے، قیامت والے دن پتہ چلے گا کہ اللہ دے عرش دا سایہ کنی بڑی چیز ہے، اللہ دا عرش تے اللہ دے عرش دا سایہ کتنا ضروری ہے قیامت والے دن۔ میرے پیغمبر فرماتے نے جدو کوئی سایہ نہیں ہوئے گا قیامت والے دن سورج سوانے دیتے آ جائے گا، ایک میل دے فاصلے تے آ جائے گا، زمین تپ کے تے تانبے دی ہو جائے گی، اور میرے پیغمبر فرماتے نے جڑا پہلا اللہ دے رشدہ سایہ پان والا پہلا شخص، میرے پیغمبر فرماتے نے الامام عادل، عدل کرنے والا بادشاہ، انصاف کرنے والا باپ، انصاف کرنے والا بھرا، انصاف کرنے والا خامد، انصاف کرنے والا محلے دا چیئرمین تے کونسلر، انج کہہ لو نا، انصاف کرنے والا سربراہ، انصاف کرنے والا سرپرست۔ میرے پیغمبر فرماتے نے قیامت والے دن اللہ دے عرش دے سائے دے نیچے ہوئے گا، اور نبی پاک فرماتے نے کلکم رائن و کلکم مسئول عن رعیتہ۔ قیامت والے دن ہر حاکم دے کونوں ہر بندے کونوں سوال کیتا جائے گا، قیامت والے دن ہر جڑا حاکم بننے والا ہے باپ نو پوچھیا جائے گا، بھرا نو پوچھیا جائے گا، ان دی انصافی تے نا انصافی دے بارے اللہ دے پیغمبر فرماتے نے سوال کیتا جائے گا، تے اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا لوگو، آپ نے فرمایا اتقوا اللہ وعدلوا فی اولادکم، اتقوا اللہ وعدلوا فی اولادکم، اللہ کو ڈر جاؤ، اپنیاں اولاداں دے انصاف کرن دے معاملے اندر رب کو ڈر جاؤ، اپنی اولاد نال بھی عدل کرنا ہے، حصے ونڈ کے دینے نے، بھیناں نو بھی حصے دینے نے، تے بیٹیاں نو بھی دینے نے، تے بیٹیاں نو بھی دینے نے۔ میرے محبوب علیہ السلام کو کنج دا مقدمہ آیا، نعمان بن بشیر رضی اللہ تعالی فرماندے نے میرا والد مینوں لے کے تے اللہ دے پیغمبر کو ٹر گیا ہے، روایت صحیح البخاری دے اندر، تے کہندا سونیا محبوبا آ میرا بیٹا ہے تے مینوں ایک غلام دے دتا ہے، محبت دے نال عقیدت دے نال میں اپنے والوں ایک غلام دتا ہے۔ آپ نے فرمایا تیرے ہور بھی بچے ہیں؟ اللہ دے نبی جی میرے ہور بھی موجود نے۔ فرمایا کیا تو سارے انو ایک ایک غلام دتا ہے؟ کیا تو سارے دے درمیان ایک غلام تقسیم کیتا ہے کہ نہیں اللہ دے نبی جی میں فقط ایک اپنے سے بیٹے نو غلام دیتا ہے، تے میرے نبی فرماندے نے تے کوئی واپس کر، تو اپنی اولاد دے درمیان تو انصاف نہیں کیتا، ایک بیٹے نو غلام دیتا ہی باقیاں نو کیوں نہیں دیتا؟ اے میرے پیغمبر دے انصاف کرم دا عالم ہے۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا قیامت والے دن انصاف کرنے والا اللہ دے عرش دے سائے دے نیچے ہوئے گا، تے جڑا کرے گا بے انصافی، جڑا کرے گا بے ایمانی، جڑا یقین جانو کئی تے اپنیاں اولاداں دے معاملے اندر کئی کہندے نے جناب میں بہن نو کہہ دیتا ہے میری بہن نے میرے کو حصہ لینا ہی کوئی نہیں، آندا میں کہہ دیتا ہے میری بہن میرے کو حصہ نہیں لے گی۔ ایک فون ایک دن اگلے دن میں نے ایک انجدہ آیا کہ مولوی صاحب کی خیال ہے جے بہناں حصہ معاف کر دین؟ تو میں کہا کی خیال ہے جے بھرا معاف کر دین؟ تے پھر اے بہناں ہی معاف کر دیاں نے، بھرا نہیں معاف کر دے؟ میرے مصطفیٰ پوری کائنات دے سردار پیغمبر نے فرمایا ہے بیٹیاں بیٹے سانجے نے، بیٹیاں دا الگ ہی سہ، بیٹیاں دا الگ ہی سہ۔ قیامت والے دن وہ باپ کھڑا ہوئے گا جنہیں نا انصافی کیتی ہوئے گی۔ میرے پیغمبر پوری کائنات دے سردار فرما حضرت ایاز بن حمار رضی اللہ تعالی روایت کر دینے، میرے پیغمبر نے فرمایا قیامت والے دن تین قسم دے لوگ جنتی ہونگے، سبحان اللہ۔ پہلے نمبر تے میرے نبی فرمان دے انصاف کرنے والا باپ، انصاف کرنے والا حکمران، انصاف کرنے والا بھائی، اللہ دے محبوب پیغمبر فرمان دے جنتی
ہوئے گا تے میرے محبوب علیہ السلام نے فرمایا دوسرا مسلمان جڑا رشتے داراں واسطے مہربان ہے نبی پاک فرماندے نے جڑا رشتے داراں واسطے مہربان ہے اسی مہربان ہیں ماں اسی اپنے گریبانہ نظر ماریے کیا اسی مہربان ہیں ماں کہ نہیں کلمہ اسی نبی پاک دا پڑھے ہے بھیڑاں بھی تنگ ہوندیاں نے تے بھرا بھی تنگ تے ایسا بندہ اللہ دی جنت دا حقدار نہیں ہوئے گا رشتے داراں دے نال اچھا سلوک کرو میرے محبوب پیغمبر فرماندے نے جڑا بندہ رشتے داراں نال مہربان ہے اپنے رشتے داراں نال شفقت کرنے والا ہوئے گا رشتے داراں نال محبت نال پیش آیا کرو اپنے مامیاں نال محبت دے نال پیش آیا کرو اپنے چاچیاں نو ادب نال بلایا کرو اپنے چاچوؤں نو ادب نال بلایا کرو اپنے دوستاں یاراں نو احترام دیندے ہو اپنے ماموں نو کیوں احترام نہیں دیندے اپنے بیلیاں دی تے عزت کردے ہو اپنے چاچو دا احترام کیوں نہیں کر دے اپنے ماموں دا احترام کیوں نہیں کر دے اپنے تایاں چاچیاں نو عزت دین والا اپنے رشتے داراں نال شفقت نال پیش آن والا میرے پیغمبر فرماندے نے قیامت والے دن جنت دے اندر داخل کیتا جائے گا تے میرے محبوب علیہ السلام فرماندے نے تیسرا بندہ جو عیالدار ہون دے باوجود سوال تو بچ جاندا ہے جڑا محتاج ہون دے باوجود سوال تو بندہ محتاج انہوں ضرورت ہے میرے پیغمبر فرماندے نے کسے اگے ہاتھ نہیں کردہ کسے اگے ہاتھ خوددار بندہ بھی قیامت والے دن جنت دے اندر داخل کیتا جائے گا انہوں ضرورت بھی گئے کرد لینا اور چیزیں کسے کو اللہ واسے منگنا اور چیز حالانکہ نبی پاک نے فرمایا سفید گھوڑے اتے بہ کے تے سفید در جناب سوٹ پا کے آن والا بندہ صاحب استطاعت ہے تے وہ آ کے توانوں کہے اللہ واسطے میں نو دے دے ہوتے توانوں پتا وے استطاعت والا بندہ ہمیں مانگ رہا ہے تے اللہ دے پیغمبر فرماندے انہوں عطا کر دیو میرے محبوب علیہ السلام نے فرمایا رب واسطے منگن والے نو روکو نا ٹوکو نا اور دوسرے نمبر تے میرے پیغمبر فرماندے نے لوگو شاب نشا فی عبادت ربہی دوسرا بندہ جنہوں اللہ اپنے عرش دا سایہ نصیب فرمائے گا وہ جن نے جوانی دے اندر اللہ دی عبادت کیتی ہوئے گی جن نے جوانی اندر اللہ نو یاد کیتا ہوئے گا جوانی اندر انہیں رکوع و سجود کیتے ہون گے جوانی اندر اللہ دی عبادت کیتی ہوئے گی جوانی اندر رب دی عبادت کرنے والا بھی اللہ دے عرش دے سائے دے نیچے ہوئے گا جن دی جوانی فلمات تے نہیں گزری جن دی جوانی ڈرامےات تے نہیں گزری جن دی جوانی کنجر خانےات تے نہیں گزری جن دی جوانی فضول چیزاں دے اندر نہیں گزری جن دی جوانی گزری یہ رب نو یاد کردیاں گزر گئی ہے جن دی جوانی گزری ہے تے رب دی جناب محبت دے اندر گزر گئی ہے تے جناب جوان بندہ ایسا جوان اللہ دے عرش دے سائے دے نیچے ہوئے گا اور جناب شیخ صاحبی نے بھی کیا ہوئے نا در جوانی توبہ کردن شیوائے پیغمبری جڑا بندہ جوانی اندر عبادت کردہ ہے انہیں پیغمبری شیوہ اپنا لیا ہے جوانی اندر عبادت کرنا پیغمبری شیوہ ہے پیغمبری فطرت ہے میرے محترم بھائیو تے آج دے جوانا نو لبو کدھر چلے گا جوان مسجدہ فارغ جوان تو انو بدارہ اندر تے نظر آنگے جوان تو انو جناب چھرلیاں پٹاکے چلان دے تے نظر آنگے جوان تو انو ہر گندے کام دے اندر ملبس نظر آنگے تھوڑے نے جڑے تینو عبادت کر دے نظر آنگے تھوڑے نے میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آج دے جوان نے قرآن پڑھنا سی آج دے جوان نے مسجدہ آباد کرنیاں سن آج دے جوان نے رب دے کرانو آباد کرنا سی لیکن میرے سونے ہو آج دے جوانہ نے رب نو چھڑ دیتا آج دے جوانہ نے میرے پیغمبر دے فرمان نو چھوڑ دیتا میرے پیغمبر لگے سلام دیا حدیثاں نو چھوڑے آتے بربادی لتھی ایسی بے بار دی دنیا تے لت گئی ہے میرے محبوب فرمان دینے ایسے جوان نو اللہ اپنے عرش دا سایہ دوے گا جڑا جوان اللہ دی عبادت دے اندر اپنا وقت گزار دائے ان دے
کول قوت بھی موجود ہے، کیونکہ بندہ جدو جوان ہوندا ہے ہر طرح دا گناہ کرن دی انہوں استطاعت ہوندی ہے، جسم بھی ہے، طاقت بھی ہے، جوانی بھی ہے، لیکن طاقت ہون دے باوجود انہیں جوانی دے اندر رب نو یاد کیتا ہے۔ جوانی دے اندر اپنے میرے نبی نے بھی فرمایا قیامت والے دن اللہ پاک 2-3 سوال بندے کو کرے گا، تے جنی دیر تک 2-3 سوالاں دا جواب نہیں دوے گا اللہ قیامت والے دن بندے نو اپنے جگہ تو قدم پٹن دی بھی اجازت نہیں دے گا۔ اللہ دے نبی فرماندے نے قیامت والے دن نمازاں تو بعد جڑا سوال ہونا ہے ان شبابی او جوانا دسنا میں تین جوانی دیتی تو اپنی جوانی دیاں بہاراں کتھے لگا کے آیا ہے۔ میرے محبوب فرماندے نے قیامت والے دن تے کہے گا ربا میں تے جوانی تیرے رستے اندر گزاری ہے، تے کی خیال ہے تو کہے گا قیامت نو اللہ جوانی میں بدکاری تے گزاری، جوانی میں لوکاں دیاں ماواں بہناں تکن تے گزاری، جوانی میں جناب دوستاں یاراں اندر مل کے اپنے اللہ رسول دے مذاق کو جناب مذاق کو ڈان دے اندر گزاری ہے۔ میرے سونے جے سامنا کرنا ہی قیامت دا، جوانی دے اندر تہجد پڑھیا کر، جوانی اندر نمازاں پڑھیا کر، جوانی اندر روزے رکھیا کر۔ تینوں چاہیے میرے پیغمبر نے بھی جوانی اندر 2 روزے رکھے، میرے تو وکھرا تے جوان نہیں، جے تو جوان ہے تے میں تیری جوانی نو کی کرا۔ ایتھے نبی یوسف جوان دنیا چھڑ کے چلا گیا ہی، جے تو سونا میں تے میں تیرے سون نو کی کرا۔ ایتھے نبی یوسف پوری کائنات دا سون تے جناب حسن پان والا دنیا چھڑ کے چلا گیا ہی، جے تو مال والا میں تے میں تیرے مال نو کی کرا۔ او ایتھے تے جناب سلیمان پوری دنیا دی بادشاہ پان والے دنیا تو چلے گئے نے، او جے تو دولتاں والا میں تے میں تیریاں دولتاں نو کی کرا۔ او ایتھے کرون دولتاں پان والا دنیا چھڑ کے چلا گیا ہی، او جوانا اپنے حسن تے مان کرن والے آ، اپنیاں جوانیاں تے مان کرن والے آ۔ او جوانا میں تینوں پوچھ سکنا وا، کئی جوان کہندے نے میرا رنگ چٹا تے میں بڑا کامیاب ہاں، میں سونا وا تے میری عزت بڑی ہے، میرا احترام بڑا ہے۔ میں پوچھ سکنا اوے جوانا کیا تیرا حسن نبی یوسف دے حسن دا مقابلہ تے نہیں کر سکتا؟ سنیا کیا تیریاں جوانیاں میرے پیغمبر دی جوانی دا مقابلہ تے نہیں کر سکدیاں؟ اس واسطے اپنی جوانی اندر رب نو یاد کر۔ اور تیسرا بندہ میرے محبوب فرماندے نے کائنات دے لوکو رجل قلبہ معلق فی المسجد، میرے محبوب پیغمبر فرماندے نے ایسا بندہ جدا دل مسجد دے اندر لگا رہندا ہے، ایسا بندہ جدا دل مسجد دے نال اٹکیا رہندا ہے، مسجد نال پیار کردا ہے، زور پڑدا تے اثر دی فکر، اثر پڑدا تے مسجد دے اندر آن دی مغرب دی فکر، مغرب پڑدا تے عشاء دی آن دی فکر، ہر وقت مسجد دے والے دھیان رہن والے بندے نو بھی اللہ قیامت والے دن اپنے عرش دا سایہ نصیب فرمائے گا۔ اور روایت صحیح میرے اور تساں دے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی حضرت مصعب رضی اللہ تعالی بیان کر دینے کہ نبی دا ایک ساتھی ہے، نبی پاک دا ایک جانثار ہے، نام عامر بن عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ۔ موت دا وقت قریب ہے، موت وقت موت تے جناب ساتھ ٹوٹ دے نظر آ رہے نے۔ حضرت عامر بن عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ دے ادھر آواز آئیے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر۔ اے بندے تے مرض الموت شروع دے، یعنی کہ بندے تے موت دیاں سختیاں تے موت دے جناب لمحے تے وقت جناب لمحات دا آغاز ہے۔ اے دی زندگی دے ساتھ ٹوٹ دے پینے تے جناب بیماری دی حالت دے اندر انہیں جواب دیتا اللہ اکبر اللہ اکبر۔ ادھر سکرات الموت شروع نے، ادھر مؤذن دی جواب اذان
دا جواب دیتی جا رہا ہے ادھر مؤذن کہندا شہادو اللہ الہ الا اللہ ادھر موت دیاں سختیاں شروع نے عمر بن عبداللہ بن زبیر تے فرماندے نے شہادو اللہ الہ الا اللہ ادھر مؤذن کہندا اشہدو ان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عمر بن عبداللہ بن زبیر کہندے نے اشہدو ان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یال سالات مؤذن پہنچے ہے ایک کہندہ لا حول ولا قوت الا باللہ حیال الفالات مؤذن پہنچے ہے اے پھر بھی موت دیاں سختیاں نے کہندہ نبی دا صحابی لا حول ولا قوت الا باللہ ادھر مؤذن دی اذان مکیے ادھروں نے پڑھنا شروع کرتا ہے اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارک علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اللہم رب هذه الدعوت الدائمہ والصلاة القائمہ پوری جناب نے مؤذن دی جواب والی اذان پر جواب دیتا ہے دعا پڑھی ہے تے ادھروں حضرت مصعب رضی اللہ تعالیٰ نو فرماندے نے اسی بڑی تعجب دے نال پوچھیا اوے عامر تیرے تے مرض الموت شروع تیرے تے اتنی بڑی بیماری ہے تو اس بیماری دے اندر بھی جواب دیتی جا رہے ہیں اس بیماری دے اندر بھی اذان دا جواب دے رہے ہیں کہ حضرت سیدنا حضرت عامر بن عبداللہ بن زبیر عرضاں کر دینے ہو میرے ساتھیو میں چاہے بیماری دے اندر میں اپنا فرض ادا کر رہا ہوں کیونکہ میرے نبی نے فرمایا ہے جدوں کو مؤذن اذان دوے تسی جسے حالت وچ ہو وہ اذان دا جواب دو تے حضرت عامر فرما دینے ہو میرے ساتھیو مینوں کھڑیاں کر دیو میں مسجد دے اندر جانا چاہنا ہوں حالانکہ حالت بیماری ہے موت دیاں سختیاں شروع نے اس حالت دے اندر کھڑیاں کر کے لوگاں نے جناب حضرت عامر نو مسجد دے اندر پہنچایا ہے تے جناب مؤذن نے جناب اذان دین والا موجود ہے تے سامنے امام صاحب بھی موجود نے امام نے پہلی رکعت پڑھی ہے عامر بن عبداللہ بن زبیر نے پہلی رکعت پڑھی ہے حالے دوسری رکعت واسطے کھڑے نہیں ہوئے کہ بندے دی زندگی دے ساہ پورے ہو گئے عامر بن عبداللہ بن زبیر ایک ہی رکعت پڑھ سکے نے کہ بندے انہاں دی زندگی دے سانس پورے ہو گئے نے دنیا تو چلے گئے نے تے جاندیاں نبی دا صحابی پیغام کی دے گیا ہے کہ ایک روز مومنوں تم مرنا ضرور ہے پڑھتے رہو نماز یہ قول رسول ہے او سونیا جاندیاں پیغام دیتا عامر بن عبداللہ بن زبیر نجات نمازاں دے اندر کامیابی مسجد دے نال دل لاؤن والیاں دے نال جڑا بندہ مسجد دے نال دل لاندا ہے اللہ دے نبی فرماندے نے اللہ مسجد دے نال پیار کرن دی وجہ تو اس بندے دی غربت دور کر دیندا ہے غربتاں دور ہوندیاں جے اللہ دے گھراں نال پیار کرن دی وجہ تو تسی کاروبار کھول کے بیٹھے ہو تے کاروبار بھی تے رب دیتا ہے نا اللہ اکبر آواز باز بلند ہوئے اللہ اکبر تے کہ اپنی دکان بند نہیں کردا کدھر میرا کاروبار مٹھا نہ پہ جائے کتے میرے کاروبار وچ کمی نہ آ جائے تے نبی پاک فرماندے جڑا بندہ مسیتے آندا ہے مسجد وچ اللہ دا رزق ودا دیندا ہے جڑا بندہ مسجد وچ آندا ہے اللہ دا کاروبار اللہ دا مال اللہ دیاں دولتاں چ اضافہ کر دیندا کنے کہا محمد رسول اللہ نے کہا صلی اللہ علیہ وسلم اچھا سارا جہان تے غلط ہو سکتا ہے آمنہ دا لال تے پیغمبر دا فرمان تے نہ غلط ہو سکتا اور نبی پاک نے فرمایا مسیتے آؤ سونے ہو مسیتے مسجد چاہو آپ دیکھو زور تے فجر تے عصر دیاں نمازاں ساڑھے سامنے ہوندیاں نے کنے کو بندے مسیتے نماز پڑھنے والے ہوندے نے اللہ جاندہ مسجد ایک صف ہوندی ہے یا آدھی صف یا زیادہ تو زیادہ دو صفاں روزہ پہلا آیا سی نا
مسجداں بھر گئیاں جناب، 5-5 صفا مسجداں اندر مساجد بھر گئیاں، مسلماناں نے نمازاں واسطے مسیتے آنا شروع کر دیتا ہے۔ سنو جناب، پہلا روزہ آیا 20 صفا مسجد دیاں، دوسرا روزہ آیا 20 صفا، تیسرا روزہ آیا، چوتھا آیا 15 رہ گئیاں، 15ویں روزے تک 10 رہ گئیاں۔ تے جدو آخری دن روزیاں دے شروع ہوندے نے، یا مولوی ہوندے تے یا پکے نمازی ہوندے نے۔ اسی تے موسمی نمازیاں، موسمی او میرے بھائیو کی خیال ہے نمازاں روزیاں جی پڑھنیاں ہوندیاں نے کہ 12 مہینے پڑھنیاں؟ یقین جانو ایسے ایسے بندے بھی ٹکرے نے، مینوں اللہ پورے ملک وچ لے کے جاندا ہے ماشاءاللہ، کوئی ریاکاری نہیں، ایسے ایسے بندے بھی ٹکرے نے۔ تے میں انہاں نوں کہا یار نماز کیوں نہیں پڑھدے؟ کہندے روزیاں جی پڑھ لیندے ہاں۔ کئی آندے نے اسی روزیاں جی پڑھنے ہیں روزیاں چ، تے اللہ دے بندے روزیاں دے اندر دے پڑھ لیاں تے بعد دے اندر کنے پڑھنیاں نے؟ یہ روزیاں دے اندر تے ریفریشر کورس چلدا ہے، ریفریشر جویں رب دے پیغمبر فرماندے نے ایک ماہ 5 ٹائم نمازاں پڑھنیاں نے، ایویں 12 مہینے پڑھنیاں نے۔ روزے گئے نمازی بھی گئے، روزے گئے تے فصلی بٹیرے نمازی بھی گئے۔ رمضان چلا گیا ہے، صفاں اڑیک دیاں تے انتظار دے اندر ہی رہندیاں نے جناب نمازیاں دا منہ ویکھن واسطے۔ رمضان دا مہینہ گیا ہے، صفاں تے مسجداں ترس دیاں رہ جاندیاں نے ایسیاں فصلی بٹیریاں نو، ایسیاں موسمی مسلماناں نو، ایسیاں بریلر مسلماناں نو جڑے نمازاں 12 مہینیاں وچوں 1 مہینہ پڑھدے نے تے 11 مہینے چھٹی کردے نے۔ دعا کرو اللہ سانو پورے مہینے 12 مہینے تے ساری زندگی دا پکا مسلمان بنا دے، اللہ بریلر مسلمان نہ بناوے، اللہ فصلی بٹیرا مسلمان نہ بنائے۔ میرے پیغمبر فرماندے جڑا بندہ مسجد والا کے اللہ پاک دی توفیق دے نال مسجد در بیٹھا رہندا ہے، مسجد دے اندر ہی پھر نماز پڑھدا ہے۔ اگر انہوں کاروبار دی دقت نہیں، وہ مسجد دے اندر اپنا وقت گزاردا ہے۔ میرے محبوب علیہ السلام فرماندے نے قیامت والے دن اللہ انہوں اپنے عرش دا سایہ دے گا، اور دنیا اندر اللہ پاک اس بندے نو مسجد نال پیار کرنے والے نو کی عظمت دیندا ہے، دنیا دے اندر کی آسانی دیندا ہے۔ میرے پیغمبر فرماندے نے اللہ دے کاروبار اندر برکت پا دیندا ہے، اللہ پاک دے رزق اندر اضافہ کر دیندا ہے، اللہ پاک اس بندے دی مسجد نال محبت دی وجہ تو دے گناہ بھی معاف کر دیندا ہے۔ تے میرے پیغمبر جدوں بھی بار جناب سفر تو آندے تے آندے مسجد وچ سن، اوے میرے پیغمبر مسجد نبی وچ آ کے تے آرام کردے ہوندے سن۔ جے میرے نبی سفر تے جاندے سن تے مسجد وچ 2 رکعت پڑھ کے جاندے سن۔ جدو میرے پیغمبر مسجد نبی جو واپس آندے سفر تو تے اللہ دے پیغمبر مسجد دے اندر آندے تے 2 رکعت نماز پڑھ دے، 2 رکعت تے دعا کرو اے مردہ سنت اللہ سانو بھی زندہ کرن دی توفیق نصیب فرمائے۔ اور پیغمبر دی سنت آندے نا جنہیں جناب سنت پیغمبر دی کو مردہ زندہ کیتی انہوں کنے شہیدہ دا سواب ہے، اور پاہمیں جنہیں دا ہے، لیکن اے وے کہ نبی پاک نے فرمایا سفر جانا ہے تے مسجد ہو کے جانا ہے، دے سفروں واپس ہونا ہے تے میرے پیغمبر واپس آ کے گھر دے اصل دے وچ پیغمبر لکھی صلی اللہ علیہ وسلم دی اس بات دی حکمت ہے۔ جدو میرے پیغمبر آندے ہوندے سن تے میرے پیغمبر رات نو آیا کردے سن، رات نو جناب اہل خانہ تے آرام پہ کردے ہوندے نے تے میرے پیغمبر اس وجہ تو بھی مسجد دے اندر آ جاندے سن کدرے اہل خانہ دے آرام دے اندر خلل پیدا نہ ہو جائے۔ میرے نبی مسجد چا کے 2 رکعت نماز پڑھ دے ہوندے سن تے تقریباً 80% اے نبی دی سنت آج بھی سعودیہ وچ موجود ہے۔ سعودیہ دے اندر ایک چیز آج بھی موجود ہے، انہوں نے پیغمبر چاہے ہر بندہ گناہگار ہے، 100 کمیاں بیشیاں کھوڑ گیاں انہوں اندر، لیکن آج بھی انہوں نے نبی دی سنت نو جاگر رکھے ہے، زندہ رکھے ہے۔ ہر جناب بندہ مسجد چاہے گا، مسجد 2 رکعت نماز پڑھے گا، سفر تو واپسی باب دے اندر اپنے گھر دا رخ کرے گا۔ اور میرے محبوب علیہ السلام جدو مسجد نبی دے اندر آمدے اپنے صحابہ کرام نال لے کے بعد جگہ تے میرے نبی فیصلہ مسجد نبی اندر کر دے سن۔ اللہ دے پاک پیغمبر دے جیڑے بھی ملن والے آندے سن کتھے آندے سن؟
مسجد میرے پیغمبر نے اسلام نال ملاقات کرنے واسطے غیر مسلمان دے وفد آندے سن تے میرے نبی نال مسجد نبی اندر ملاقات کریا کردے سن تے میرے نبی نے مسجد نبی اندر ایک چبوترا بنایا سی جنوں اصحاب صفہ دے نام نال یاد کیتا جاندا ہے. اصحاب صفہ دی جگہ تے اللہ دے پیغمبر دین دی تعلیم دیندے سن, اللہ دے پیغمبر قرآن دی تعلیم دیندے سن تے ساڈیاں مسجداں دے اندر اللہ جاندا ہے میری مسجد میری دادے نے بنائی, میرے پردادے نے بنائی ہے, جے تو بہتی گل کریں گا میں تیری نماز پڑھنا بند کر دیاں گا. میرے نبی نے فرمایا قیامت دے قریب میری امت دے لوگ مساجد تے فخر کریا کرنگے. مسجداں فخر دے نال بنائیاں جان گیاں, مسجداں دے اندر جناب تعمیرات دے اندر آسائش و تشاب دے نال انہاں نوں جناب بڑے اچھے انداز نال بنایا جائے گا. مسجداں دے اندر خوبصورتی تے ہوئے گی, لیکن قیامت دے قریب میرے نبی فرماندے نے نمازی لبن گے نہیں. فرمایا قیامت دے قریب مساجد نوں خوبصورت بنایا جائے گا, لیکن مسجداں دے اندر نمازی تانوں نہیں ملن گے. تے میرے پیغمبر فرماندے نے اگر نمازی مسجداں دے اندر ہون گے بھی, میرے نبی فرماندے نے ایک صف دے اندر نمازی قیامت دے قریب مسجداں دے اندر ہون گے, ایک صف نہیں ہوئے گی, دو نہیں ہوئے گی. میرے نبی فرماندے نے ایسے ماحول بھی اللہ قیامت دے قریب میری امت دے اندر پیدا کرے گا. مسجداں بھریاں ہون گیاں, انہاں وچ آپ نے فرمایا امام سمیت کوئی بندہ ایماندار ہوئے گا ہی نہیں. فرمایا ایمان انہاں لوکاں دے اندر ختم ہو جائے گا. دعا کرو اللہ پاک ساڈا ایمان سلامت رکھے, آمین ثم آمین. فرمایا مسجداں بھریاں ہون گیاں, لیکن تانوں ایماندار بندہ نظر نہیں آئے گا. تے میرے نبی فرماندے نے شیطان اینا جاڑ پھنسا چکیا ہوئے گا بندیاں نوں, تے کئی اپنا ایمان بچان دی خاطر جنگلاں دا رخ کر لین گے. میرے محبوب فرماندے نے تے میرے پیغمبر نے پہلی مسجد دی بنیاد مسجد قباء دی رکھی ہے. آپ فرماندے نے میرے صحابہ ہلے میرے نبی مکہ مکرمہ تو مدینہ منورہ اندر نہیں پہنچے, ادھر رب دا قرآن آ گیا ہے. اللہ فرماندے نے میرے سونے پیغمبر جی قر رب ادخلنی مدخل صدق واخرجنی مخرج صدق واجعل لی من لدنک سلطانا نصیرا. سونے نکلو مکہ مکرمہ وچوں نکلو, ہجرت کرو ادھر نو جدھر میں تانوں حکم دے رہا ہاں. میرے محبوب علیہ السلام رب دے حکم دے پیغام تے مدینہ منورہ دے وال رخصت ہوئے نے. رستے اندر مسجد قباء والی جگہ تے مقام قباء تے میرے نبی نے قیام کیتا ہے. اللہ دے پیغمبر نے بھی اوتھے مسجد بنان دا پروگرام بنا لیا ہے. کچھ دن میرے نبی مسجد قباء والی جگہ تے تشریف فرما رہے ہیں, صحابہ اکرام نو جمع کیتا ہے. میرے پیغمبر نے ایتھے بھی ایک مسجدی بنیاد رکھ دیتی ہے. تے میرے محبوب علیہ السلام نے فرمایا میرے صحابہ اس مسجد دا نام قباء ہے, اور جڑا بندہ میری مسجد قباء اندر آ کے 2 رکعت نیت خالص کر کے گھروں وضو کر کے آ کے نماز پڑھے گا, اللہ دے پیغمبر فرماندے نے کانا کا اجر العمرہ تے اللہ پاک اس بندے نو ایک عمرے دا برابر ثواب عطا فرمائے گا. اور میرے پیغمبر فرماندے نے اگے ٹر گئے. میرے پیغمبر دی مشہور و معروف جگہ, میرے پیغمبر دی مشہور و معروف مسجد جنوں مسجد نبی دے نام نال یاد کیتا جاندا ہے. میرے پیغمبر نے سلام فرماندے نے جڑا بندہ مسجد نبی دے اندر آ کے ایمان خالص نال اپنے گھروں وضو کردا ہے یا اوتھوں ہی کر کے آ جائے, اللہ دے پیغمبر فرماندے نے جیڑا بندہ میری مسجد نبوی اندر آ کے 2 رکعت نماز پڑھ لوے گا, اللہ پاک اس بندے نو 1000 نماز دا اجر عطا فرما دے گا. 1000 نماز دا اجر مل گیا مدینہ منورہ دے اندروں. اور میرے نبی فرماندے نے میری مسجد وچ آنا ہے تے مسجد وچ نماز پڑھن دی نیت نال آنا ہے. تے کئی ایتھوں جاندے نے روزہ رسول تے چلے جاندے نے, تے روزہ رسول تے میرے پیغمبر نے فقط اتنی اجازت دیتی ہے. آپ فرماندے نے کوئی بھی میرا امتی میری قبر تے آئے, قبر تے آ کے تے میرے تے درود و سلام پڑھے, اللہم صلی علی محمد, اللہم بارک علی محمد,
محمد یقین جانو بھائی ساڈے مسلمان اتنے اس طرح دیاں خرابیاں پیدا کر دیندے نے او مسجد نبی ہوندی ہے پیغمبر دی قبر ہوندی ہے تے گپاں لاندے ہوندے نے اللہ جاندا اسی خرابیاں ایتھے کر لے اور رب دے گھر پھر اس خاص جگہ تے جا کے ایہو جیاں بےہودگیاں تے نہ پھلائیے یقین جانو تے ایت لکھی ہے یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی اور سنیا پیغمبر دی آواز تو اپنی آواز نو چیا نہیں ہون دینا تے اج دے مسلماناں نے نبی دی آواز دا حیا نہیں کیتا پیغمبر دی قبر دا بھی احترام ختم کر دیتا ہے عزت بھی ختم کر دیتی ہے کیونکہ ساڈے ایمان دی کمی ہو گئی ہے جڑا عزت والا احترام والا ایمان والا ہوندا ہے اللہ جاندا اندر رونا نکل جاندا ہے مسجد نبی دے اندر آ کے میرے نبی فرماندے نے لا مسجد نو اسسا علی التقوی اللہ دے پیغمبر نو رب کہندا ہے سونیا تو مسجد نبی دی بنیاد رکھی ہے تے تقوی تے رکھی ہے مسجد نبی اور مسیتاں نو آباد کرنے والا اللہ دے عرش دے سائے دے نیچے ہوئے گا میرے پیغمبر علیہ السلام دا دور پاک چل رہا تے آپ فرماندے نے کیڑا بندہ ہے جڑا مسجد دے وچ چراغ لے آ کے لا دے مسجد دے اندر شام دے وقت اندھیرا چھا جاندا ہے تے کیڑا بندہ ہے جڑا مسجد نبی اندر روشنی دا بندوبست کر دے تے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اٹھ پے تے عرضاں کردے نے سونیا محبوبا مینوں اللہ توفیق دے دعا کر دو انتظام میں کر دیاں گا تے جناب عثمان غالباً یمن دے وچوں بہترین چراغ لے آندے منگوائے تے مسجد نبی دیاں چاراں نکراں وچ رکھ دیتے نے سبحان اللہ میرے پیغمبر غالباً مغرب دی یا عشاء دی نماز پڑھنے واسطے آئے نے آپ کی ویکھیا خوبصورتی نال روشنی نال مسجد نبی جگمگ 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 پئی کر دیے تے میرے نبی نے فرمایا کیڑا میرا صحابی ہے جن نے مسجد نبی اندر روشنی دا انتظام کیتا ہے حضرت عثمان آئے نے آ کے عرضاں کردے نے سونیا محبوبا اے تواڈے عثمان نو اللہ نے توفیق دیتی ہے کہ عثمان نے روشنی دا بندوبست کرتا ہے میرے نبی نے چہرہ آسماناں وال کیتا دعا دے ہتھ چک لے اللہ میرے عثمان تے راضی ہو جا اللہ تیرے گھر نو روشن کرنے والے عثمان تے راضی ہو جا یا اللہ عثمان نے تیرے گھر نو روشن کیتا ہی اللہ تو دی قبر نو روشن کر دے سبحان اللہ اگے توجہ فرمائیے میں گل مکدی مکاواں میرے محبوب فرماتے نے اگلا بندہ رجلان تحابا فی اللہ اجتمع علیہ وتفرق علیہ واپس اندر دو بندے اللہ واسطے محبت کرنے والے میرے نبی فرماتے نے اے بھی اللہ دے عرش دے سائے دے نیچے ہون گے حضرت ابو ہریرہ فرماتے نبی پاک نے فرمایا قیامت والے دن اللہ فرمائے گا مینوں میری عزت دی قسم ہے میری جلالت دی قسم ہے او بندے کتھے نے جڑے میرے واسطے آپس اندر محبت کر دے سن دنیا دے لالچ واسطے نہیں دنیا دے تمے واسطے نہیں جڑے بندے میرے واسطے محبت کر دے سن آپ نے فرمایا اللہ فرمائے گا اللہ فرمان گے آواز مارن گے او کیڑے کیڑے بندے نے جڑے میری رضا واسطے آپس اندر بھرا بنے سن آ جاؤ اللہ اپنے عرش دے دامن دے نیچے لے کے انہاں نوں عرش دا سایہ عطا کر دے گا اور میرے محبوب علیہ السلام فرماندے نے قیامت والے دن اللہ پاک انہاں نوں نور دے ممبراں تے بٹھائے گا اور میرے محبوب فرماندے نے جڑا بندہ چاہتا ہے میں اللہ دا محبوب بن جا میں اللہ دا پیارا بن جا میرے پیغمبر فرماندے نے اللہ دی محبت اس وجہ تو بھی بندے نوں مل سکدی ہے او دو بندے کسے مسلمان بھرا نال آپس اندر محبت کرن آپس اندر عقیدت نال پیش آن میرے محبوب پیغمبر فرماندے نے ایک بندہ پہلے دور دا گزریا ہے او جناب اپنے ویر تے بھرا نوں دوسری جناب بستی دے اندر اونوں ملن واسطے جاندا سی تے رب نے فرشتہ انسانی شکل اندر بھیج دیتا ہے فرمایا او فرشتے اینو پوچھے کا دے واسطے اس بستی دے اندر ملن واسطے کسے نوں جا رہا ہے ہن پوچھیا تے کہندا ہے میں اللہ دی رضا واسطے اپنے ویر نال پیار کرنا ماں تے میرے نبی فرماندے نو فرشتہ کہندا ہے او گل سن مینوں اللہ پاک نے انسانی شکل دے اندر تیرے رستے اندر کھڑیاں کر کے تینوں خوشخبری دین دی خاطر بھیجیا ہے اللہ
فرماندے نے جا میرے بندے نو کہہ دے، روایت بخاری دے اندر، جے تو میرے بندے نال اللہ واسطے پیار کرنا ہے تے رب بھی تیرے نال پیار کردا ہے۔ یہ خوشخبری دین واسطے اللہ پاک نے مینوں بھیجیا ہے۔ اور اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لوگ قیامت والے دن جدوں کوئی بندہ انج دا اچھا سلوک کرن والا ہمدردی نال دنیا تے وقت گزارن والا آئے گا، اللہ پاک اس بندے نو عزت و توقیر دے نال انساناں دے اندروں اللہ پاک نبیاں پیغمبراں دے وچوں کھڑا کرے گا اور نبیوں دے مرتبے تے خوش ہون گے۔ اور اگلا بندہ میرے پیغمبر فرماتے ہیں راجل دعته امرأة ذات منصب و جمال فقال انی اخاف اللہ۔ ایک او بندہ جڑا جوان ہے تے جنہوں عورت نے برائی دی دعوت دیتی ہے تو انہیں کہا بی بی میں برائی نہیں کرنی، میں تے اللہ کو ڈرنا وا۔ روایت پیغمبر دیکھ صحابی دیئے سیدنا مرشد رضی اللہ تعالیٰ نو کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے تے مرشد نو وقت قدیمہ دے اندر جناب ایک عورت دے نال مرشد کچھ مراسم سن علیہ السلام قبول نہیں سی کیتا تے مرشد جناب مکہ مکرمہ اندر اسلام لے آن تو بعد میرے پیغمبر دے حکم نال مکے تو مدینے قیدی بھیج دے سن تے جناب مرشد تے ایک دن جدا آیا ہے وہ ہوئی عورت دے نال ٹاکرا ہو گیا ہے تے مرشد نو کہیں دیئے مرشد ہاں میں مرشد ہاں تے ایک کہیں دیئے گل سن آج رات تو میرے نال گزار، آج رات دا کھانا بھی کھا، رات میرے نال گزار تے میرے نال برائی کر۔ مرشد کہیں دا بی بی گل سن او وقت پرانا سی تے پرانا گزر گیا ہے، ہن میں آمنہ دے لال دا غلام بن گیا وا، ہن میں کملی والے دا کلمہ پڑھ لیا ہے، میں لا الہ الا اللہ محمد رسول اللہ اجازت زنا کرم دی نہیں دیندا، مینوں پیغمبر دا کلمہ بدکاری کرم دی اجازت نہیں دیندا۔ انہیں رولا پا لیا اب ویکھو آ بندہ جڑا تواڈے قیدی چھڈا کے مدینے پہنچاندا ہے۔ میرے پیغمبر علیہ السلام نو واپس آ کے مرشد نے خبر دیتی ہے او مینوں لبدے لباندے سونے پیغمبر جی او مکہ دے کافر سارے آئے تے میں ایک کھوڑ دے اندر داخل ہو گیا، انہاں اوپروں پیشاب کر دیتا میرے تے میں اللہ دی رضا واسطے چیز نو بھی برداشت کیتا ہے۔ میرے پیغمبر نو کہندا ہے مرشد سونے آؤ اناک عورت دے نال میں نکاح کر لاں تے اللہ دے پاک پیغمبر دا چہرہ متغیر ہو رہا ہے۔ میرے پیغمبر فرماندے نے زانی بندے زانی عورتاں واسطے، قرآن زانی مرد زانی عورتاں واسطے، مشرک مرد مشرک عورتاں واسطے۔ کوئی زانیاں نال نکاح نہ کرے، کوئی بدکاراں نال نکاح نہ کرے، کوئی مسلمان حق نہیں بندا کوئی مشرکہ عورت دے نال نکاح نہ کرے۔ میرے پیغمبر نے انہوں منع کر دیتا ہے اور قرآن کہتا ہے والذین ہم لفروجہم حافظون، جڑے نیک بندے ہوندے نے اپنی عزتاں دی حفاظت کرنے والے ہوندے نے، اور میرے محبوب فرماندے نے چھپ چھپا کے صدقہ کرنے والے بندے نو بھی اللہ اپنے عرش دا سایہ دے گا۔ راجل تصدق بصدقۃ، میرے نبی فرماندے نے فاخفاها حتى لا تعلم شمالہ ما تنفق یمینہ، میرے نبی فرماندے نے کہ بندے نے صدقہ کیتا ہے اللہ دے راستے اندر خرچ کیتا ہے، او دے سجے ہاتھ نے صدقہ کیتا ہے تو دے کھبے ہاتھ نو پتہ تک نہیں چلیا۔ ایسا چھپ چھپا کے صدقہ کرنے والا اللہ دے عرش دے سائے دے نیچے ہوئے گا۔ آج دے دکھاوے نے بیڑا گرک کر دیتا ہے، اللہ جاندہ دکھاوے نے تباہیاں پھیرتیاں نے، اللہ واسطے دیندے نے تے جناب سیلفی بنا کے دیندے نے۔ میں صدقہ دین لگا او بیچارے غریب نو بھی ذلیل کیتا تے اپنے نام اعمال دا بھی بیڑا گرک۔ اب ویکھ میں گل مکدی مقامہ میں تواڈے سامنے پیغمبر دی حدیث نو پیش کرن لگا، روایت صحیح البخاری اندر ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے ایک بندہ نبی پاک نے فرمایا پرانے وقت دا تے وہ بندہ چلدا جا رہا ہے تے ایک بدڑی بھی وہ نال ٹردی جا رہی ہے، سبحان اللہ۔
ہاں جے لوگ جنہاں نے اللہ واسطے صدقہ کیتا تے اللہ واسطے نکیاں کیتیاں رب بدلہ انج دیندا ہے۔ میرے پیغمبر فرماندے نے توجہ ہے نا ماشاءاللہ، وہ بدلی دے وچوں آواز آئی ہے کہ اے بادل جا کے فلاں میرے بندے دے کھیت نو پانی لا دے، فلاں میرے بندے دے کھیت نو پانی لا دے۔ وہ بندہ نیچے ٹریا جا رہا ہے تے نام ہی انہیں بندے دا بدلاں وچوں سن لے آئے۔ انہیں جناب بادل برسے ہے، بارش ہوئی ہے تے بارش دے پانی دے نال ٹر پہ آئے۔ آج میں بیکھنا چاہنا جندہ بدلاں وچ نہ گونجے آئے وہ بندہ کون ہے تے او دے کھیت کیڑے نے تے او دی نیکی کیڑی ہے کہ بدلاں وچ رب نے آواز مار کے بدل نو کہ آئے اے بادل جا کے میرے بندے دے کھیت نو پانی لا دے۔ اے ٹرے آئے کہندہ اے جناب میں ویکھنا پیا ماں ایک بڑے سارے جناب نالے دے وچوں پانی نکلے ہے، اگوں جناب نکلدا میں بھی او دے نال ٹریا جا رہا، ایک کھیت دے اندر داخل ہو گیا ہے، اوتے کھیت دے اندر ایک بندہ موجود ہے تے میں انہوں جا کے پکڑ لیا۔ او اللہ دے بندے ذرا دس نا تیرا نام کی ہے؟ آخے سون آخے اونے اوہی نام دسیا جڑا نام میں بدلاں وچوں سنے جائے، جڑا نام بدلی دے اندروں سنے ہیں انہیں اوہی نام ہو بہو دسے ہیں تے میریاں اکھاں وچوں آنسو آ گئے۔ بندہ کھیت والا کسان پوچھ دائے اوے اللہ دے بندے تو میرا نام کیوں پوچھ رہے آئے؟ کادے واسطے میرے کو نام پوچھ رہے ہے؟ آخے میں اس وجہ تو پوچھ رہے ہیں تیرا میں نام بدلاں وچوں اسمانہ تو آواز دیوں سنے ہیں کہ جا بادل جا کے فلاں میرے بندے دے کھیت نو پانی لا دے۔ اللہ دے بندے دس تیرا عمل کیڑا ہے کہ تیرے کھیت نو رب نے ڈائریکٹ بدل نو حکم دیتا ہے کہ میرے بندے دے پانی لا دے تے عمل کیڑا ہی دس نا کہندا جناب میرا اتنا بڑا تے عمل نہیں، جدوں میری کھیت دی فصل تیار ہو جاندی ہے میں 3 حصے کر لینا وا، ایک حصہ میں بال بچیاں تے لا دینا، ایک حصہ کھیت اپنے عزیز و قارب رشتہ داراں تے اپنے تے لا دینا، ایک حصہ میں پیسیاں دا اپنی کھیت تیار کرنے واسطے رکھ دینا وا تے ایک حصہ میں صدقہ و خیرات تے زکات واسطے کٹ لینا وا تے بس اللہ پاک نو میری شاید نیکی پسند ہے تے سونیو دسن دا مقصد کی ہے انہیں 3 حصے کیتے، ایک گھر والیاں دا حصہ، ایک فصل تیار کرن دا حصہ تے تیجا حصہ ماڑیاں دا غریباں دا۔ پتہ لگا جڑا بندہ ماڑیاں تے صدقہ و خیرات کردا ہے او دا تذکرہ عرشاں تے بھی ہوندا ہے تے جڑا بندہ قرآن دی آیت دا ترجمہ ہے۔ میرے کو وقت نہیں، وقت ختم ہو گیا، 2 منٹاں اندر میں تانوں خلاف صاحب بیان کراں۔ ایک جناب باپ سی تے او بڑا ہی نیک بندہ سی، انہیں جناب اپنے صدقہ و خیرات دے ذریعے غریباں نو راضی کر چھوڑیا ہے۔ انہاں بچیاں دا باپ فوت ہو گیا ہے تے انہاں نے جناب رات دی اندھیری رات اندر فصل نو جناب کاشت کرن دا پروگرام بنایا، کدھر سویرے غریب بندے آ کے پیسے منگ نہ لین، کدھر صدقہ و خیرات دا سانو سوال نہ کیتا جائے تے کی ہویا رب کہندا ہے میرا مالک کہندا ہے انہاں نے صدقات و خیرات تو رقم نو بچایا تے اللہ پاک فرماندے نے صبح جدوں اپنی فصل اندر گئے نے نہ فصل نظر آئیے تے نہ اتے زمین نظر آندی پئی ہے تے کہندے نے ہاں یہ کی بن گیا؟ اللہ فرماندے نے جڑا بندہ میرے نال نا انصافی میرے معاملات اندر کرے گا وہ سونیا جڑا بندہ ذہن دا گندا ہے انہوں دنیا تے بھی کامیابی نہیں، انہوں آخرت دے اندر بھی کامیابی نہیں۔ انہوں نے فصل بھی جاندی رہی ہے، فصل بھی تباہ ہو گئی ہے، مال بھی تباہ ہو گیا، حالانکہ نیت کیتی ہے ہلے صدقہ روکیا نہیں، فقط نیت کیتی اسی زکات نہیں ادا کران گے، اسی صدقہ تو خیرات نہیں دوان گے تے میرے پیغمبر فرماندے نے اللہ پاک نے پھر انہاں کو فل بدلہ لیا ہے۔ آپ نے فرمایا وَرَجُلٌ ذَكَرَ اللَّهُ خَالِصَةً، میرے نبی فرماندے نے جڑی آنکھ اللہ دے ڈر دی وجہ تو رو پئی اللہ اس آنکھ نو بھی عرش دا سایہ تا کر دے گا۔ اللہ کو دعائے اللہ سانو بھی اپنے عرش دے سایہ میں شامل فرمائے۔ اور آپ نے فرمایا جیڑا بندہ اللہ واسطے کسے نو معاف کر دیندا ہے
اللہ قیامت والے دن انہوں لوگاں دی جماعت وچ اٹھائے گا. اینج نبی بیٹھے ہون گے, میرے نبی فرماندے نے جڑا اللہ واسطے معاف کرن والا ہوئے گا اللہ پاک انہاں نوں لوگاں دی بھیڑ وچ اٹھائے گا. پہلے نمبر تے اللہ پاک انہوں جنت دا حلہ پہنائے گا, جنت دا عزت والا لباس پہنائے گا. پھر سارے دے ویندیاں ویندیاں اللہ پاک انہوں عرش دے نیڑے لے آئے گا. پھر اپنے عرش دا معاف کرنے والے نو بھی سایہ عطا فرما دے گا. اللہ کو دعا کرو اللہ پاک سانو بھی اعمال دے اندر پختگی اختیار کرن دی توفیق دے, اللہ نیکیاں اندر بڑھ چڑھ کے رہن دی توفیق دے, اور اللہ سانو سارے انو اپنے عرش دا سایہ عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمدللہ رب العالمین.